بیٹے پریشانیاں دور کرنا چاہنا ہے، درباراں تے نہیں مزاراں تے نہیں چھلے کڑے تاکے بابے کھبے سجے اے کم کرن دی لوڑ نہیں۔ اگر تو چاہنا اللہ تیریاں پریشانیاں دور کرے، غربتاں دور کرے، تیرے دل دیاں اداسیاں دور کرے، نبی پاک نے فرمایا، اللہ پاک فرماندے نے تفرغ لے عبادتی، ایک کم کر لے جدو نماز پڑھنا ہے تے دنیا دے خیال کڈ کے پڑھیا کر، دنیا دی جلد بازی کڈ کے پڑھے۔ اے جلد بازی نے بیڑا غرق کیتا ہے۔ میں بڑے بڑے نمازی ویکھے نے صرف 2 منٹ دی جلدی دی وجہ تو اپنی نماز دا ستیہ ناس کر لیندے نے، 2 منٹ دی جلدی دی وجہ تو نماز دے شرف تو، نماز دی برکت تو، نماز دی رحمت تو محروم ہو جاندے نے۔ اللہ دے بندو مسجد چوندے ہو موبائل بند کرو، رب وال دھیان کرو، ترجمے تے غور کرو، رون نہیں آوندا رون والا منہ بناؤ۔ اے وی دعوت اہل حدیث جے، اے وی دعوت اہل حدیث جے، اپنی عبادات دی فکر کرو، اے دے تراجم تے غور کرو، معنی تے غور کرو۔ نبی پاک نے فرمایا، اللہ پاک نے فرمایا، بندیا تو ایک کم کر، میں تیرا رب تیرے 2 کم کرانگا۔ کیڑے؟ فرمایا ایک کم تو کر لے، عبادت شوق نہ کریا کر، دل پاک صاف کر کے کریا کر، میں تیرے 2 کم میں کرانگا، تیریاں پریشانیاں بھی دور کر دیاں گا تے تیری زندگی دیاں ساریاں غربتاں بھی دور کر دیاں گا، میں تیرے سینے نو خوشی دے نال بھر دیاں گا، تیری غربت ختم کر دیاں گا۔ اگلے الفاظ تے غور فرمانا، جے تو نماز شوق نہ نہیں پڑھے گا، عبادت شوق نہ نہیں کرے گا، سجدہ نٹھ کے نہیں کرے گا، رکوع نٹھ کے نہیں کرے گا، توجہ دے نال عبادت نہیں کرے گا، تیری زندگی جو کدی فقر بھی ختم نہیں ہوئے گا، تیری زندگی جو کدی پریشانی بھی ختم نہیں ہوئے گی۔ آئیے میرے پیارے بھائیو، جن نے سوال کیتا ہے میں اس نو بھی مبارک بات پیش کرنا، انہیں ہر گھر دا سوال میری خدمت اندر پیش کیتا ہے۔ اگر کوئی پردی اندر میری عزیزہ بیٹھی ہے، میری او بیٹیو مسلے تے بیٹھو، تو انہوں کیڑے مولوی نے فتویٰ دیتا ہے کہ سجدے جو سبحان ربی الاعلیٰ صرف 3 دفعہ پڑھنا ہے؟ کدی 30 دفعہ پڑھو، کدی 300 دفعہ پڑھو، کدی 3000 دفعہ پڑھو۔ رکوع دی اندر سبحان ربی العظیم کدی 3 دفعہ پڑھ دیو، کدی 30 دفعہ پڑھو، 300 دفعہ پڑھو، 3000 دفعہ پڑھو۔ میری تیری پریشانی دی ایک سب تو بڑی وجہ، میری عمر 40 سال ہے، تیری عمر 50 سال ہے، تیری عمر 60 سال ہے، لیکن تیری 60 سالہ زندگی دی اندر تیرے کول ایک ایسا سجدہ بھی نہیں جڑا تو 60 منٹ دا کیتا ہوئے۔ بھائی جان اللہ پاک دی بارگاہ اندر پیش ہونا ہے، اپنے سجدے دی فکر کر، اپنے رکوع دی فکر کر۔ توحید دے جس پہلو دے نال بھی تسی اہل حدیث نو دیکھو گے، اللہ دی توفیق نہ اہل حدیث رسول پاک دی دعوت توحید دا محافظ نظر آئے گا، نگران نظر آئے گا، چوکیدار نظر آئے گا۔ دعا کر دیو الہ العالمین سانو رسول پاک علیہ السلام دیئے سے سچی دعوت توحید تے زندہ رکھ کے اللہ پاک دیتے سلام دی موت نصیب کر کے سانو جنت اندر موحدین دا ساتھ نصیب فرما۔ اسی طرح حدیث دا معاملہ تسی سن لیا، چاہے ادا کسے فرقے نال تعلق ہے، کسے جماعت نال تعلق ہے، چاہے کوئی روشن خیال ہے، ہر کسے نے اپنے اپنے انداز نال رسول پاک علیہ السلام دی حدیث اندر خرابی کی تھی، لیکن مل کے بولو الحمدللہ اسی حدیث پاک اندر بھی کوئی خرابی کی تھی۔ پھر بولو عقل دی بنیاد تے حدیث دا رد کیتا، سائنس دی بنیاد تے حدیث دا رد کیتا، کسے امام فقیہ یا کسے فقہ دی بنیاد تے حدیث دا رد کیتا۔ صرف اللہ دی زمین تے اہل حدیث و خوش نصیب گروہ جنہاں نے چن چن کے پیغمبر علیہ السلام دی ہر حدیث دی حفاظت بھی کیتی ہے، اور الحمدللہ اسی پیغمبر علیہ السلام دی ہر حدیث تے عمل بھی کر کے دکھلا ہے۔ اللہ پاک سانو توحید اور رسول پاک علیہ السلام دی حدیث یہ دی محبت تے زندہ رکھ کے موت دے کے اللہ جنت اندر سانو محدثین دا ساتھ نصیب فرمائے۔ تو بہر صورت دین دے کسے بھی معاملے اندر، اسلام دے کسے بھی معاملے اندر اہل حدیث نے ذرہ بر خرابی نہیں کی تھی۔ توحید ہے، حدیث ہے، نموس صحابہ دا معاملہ دیکھ لو۔ میں بند کمرے اندر یہ بات نہیں کر رہا، یوٹیوب تے بات چلی جائے گی، تعصب دی اینک اتار کے سوچو اہل حدیث تو علاوہ اللہ دی زمین تے کیڑا وہ گروہ ہے جڑا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے صحابہ دے دفاع دا حق ادا کر رہا ہے۔ ساڈی جماعت وہ جماعت ہے، مل کے بولو اسی کسے صحابی نو اج تک غیر فقیہ بھی آکھیا،
अदना जी गुस्ताखी का तसव्वुर भी नहीं। तो ये मैं समझना जो टाइटल कॉन्फ्रेंस का है ना, सालाना दावत अहले हदीस कॉन्फ्रेंस, पूरा साल बेहमदही ताला प्रोग्रामां ते आमदो रफ्त का सिलसिला जारी रहिंदा है। मैं मस्जिद दी इंतजामिया और बिलखसूस शेखुल मशाइख उस्तादुल हुफ़ाज़ वल मुजव्विदीन हज़रत मौलाना शेख अब्दुल सत्तार साहब हफ़िज़हुल्लाह और उन्हां दे अबना अहफाद अहबाब जमात नूं मुबारकबाद देना कि टाइटल ही बेहमदही ताला प्रोग्राम की कामयाबी है। और ये भी बाद में तुहाडे गोशगुजार कर दिया। रात का काफ़ी हिस्सा बीत चुका है। अगर कोई साथी आराम करना चाहता ना, कई लोगों की सोच बड़ी जाली जही कच्ची जही 2 नंबर जी होंदी है। कई ने आराम करना होंदा है, सुबह कारोबारी मामलात होंदे ने, हर बंदे का एक अपना पसंद का खतीब होंदा है। लिहाजा अहबाब का चले जाना आ जाना ना कोई प्रोग्राम की कामयाबी है ना नाकामी है। असल अंदर बात टाइटल दी है, बात मवाद दी है। और सब नालों खूबसूरत बात यह है कि किसी भी प्रोग्राम का एंड सोहना होना चाहिए। हुण मैं इंशाअल्लाह सवाल का जवाब देना, सवाल सुन लो, उसका जवाब सुन लो, तो बयान इंशाअल्लाह फिर किसी मौके पर करांगे। पर एक गल याद रखिया जे, बोलते रहा जे, आना करते रहा जे, जे तुसी बोलते ना रहे तो हो सकता मेरा बयान करने भी दिल कर पे। तुसी आना जवाब देना, चूंकि एक हसास मसला है। हुण रात के 1:45 बजे सवालों जवाब की नशिस्त शुरू हो जाए तो मसला तो वाकई बड़ा मुश्किल है। लेकिन इंशाअल्लाह बोलते रहा जे, हाँ ना करते रहा जे। ये तुहानू पता है कि सुभान अल्लाह के मामले मैं तुहानू छूट देना, ना मैनू एडवांस चाहिए तो ना उधार चाहिए, ना उची चाहिए ना हौली चाहिए। सुभान अल्लाह मैनू वो ही चाहिए जिहड़ी अपने आप आए। तकल्लुफ नहीं करना, ना नारी ना नारा, ताकि एंड सोहना होवे, दुआ भी होवे। चलो सवाल साथी ने पूछा ओदा जवाब भी हो जाए। तो मेरा दिल करदा मैं ना दुआ तो सवाल सुनावा, फिर जवाब तुहाडे सामने रखा। दिलों के दुआ करो अल्लाह साडा प्रोग्राम कबूल फरमा। सारे नहीं बोले अल्लाह साडा प्रोग्राम कबूल फरमा। अल्लाह इस प्रोग्राम दियां बरकतां जेड़े मौजूद सन, जेड़े यूट्यूब ते सुनणगे, अल्लाह पाक पूरी दुनिया ते इस प्रोग्राम दियां बरकतां आम फरमा दे। कबूलियत की घड़ी है, मैं दुआ भी करता रहांगा। दिलों आखियो आमीन आखियो, भावें आहिस्ता आखियो, आखियो सारे या अल्लाह जेड़े बीमार घरां च ने ते जेड़े बीमार अस्पतालां च ने, असीं कुरान पाक च पढ़िया अल्लाह तेरी रहमत बड़ी वसी है। अल्लाह बीमारां नूं अपनी रहमत नाल सेहत याब फरमा दे। एक और मैं दुआ करना, अल्लाह सानू सारी जिंदगी किसी बंदे का मुहताज ना करी। और अल्लाह सानू कल कियामत वाले दिन बगैर हिसाब दे अपनी जन्नत का दाखला नसीब फरमा। साथी ने पूछा कि शेख साहब कोई ऐसा नुस्खा, कोई ऐसा तरीका दीन इस्लाम अंदर है कि वो परेशानियां खत्म हो जान, या कम अज कम परेशानियां का बोझ हल्का हो जाए। हर दूसरा तीसरा बंदा परेशान है। बड़े इल्मी बयान हो गए ने, बड़े तहकीकी बयान हो गए ने, पुरसोज बयान हो गए ने। कोई थोड़ा जिहा यह भी दसो कि यह परेशानी दियां जड़ियां गठड़ियां असीं उठाइयां ने और हर दूसरा तीसरा मुसलमान परेशान है, क्या यह परेशानियां का खात्मा हो सकता है, बोझ हल्का हो सकता है? हाँ मेरे भाई, मैं तेरे सवाल के जवाब अंदर इंशाअल्लाह 4 बातां करांगा। मिलके बोलो किन्नियां? जे हुण अद्धे बोले तो 8 भी हो सकदी। इंशाअल्लाह किन्नियां करनियां ने? 4। लो जी हुण तुसीं बोलदे रहो, तवज्जो ना बात सुनदे समझदे रहा जे। जेड़ा बंदा 4 काम करदा है ना जी, अल्लाह तबारक व तआला परेशानियां दूर नहीं करदे। कन खोलियो, अल्लाह फरमांदे ने 4 काम करना तेरा काम है, तेरियां परेशानियां नूं खुशियां ही तब्दील कर देना मैं रब्बुल आलमीन दा काम है। लो जी, बिला ताखीर, बिला तमहीद, बिला ततवीर बयान का वादा हो गया। फिर इंशाअल्लाह किसी दिन करांगे। हुण सवाल का जवाब पूरी तवज्जो ना सुनो। जेड़ा बंदा 4 काम करे, अल्लाह पाक उहदी परेशानियां दे बोझ भी हल्के करदे ने, परेशानियां दे अल्लाह रस्ते भी रोकदे ने, आई परेशानी अल्लाह दूर भी करदे ने। ते जे 4 काम पूरे सलीके तरीके तवज्जो मुहब्बत और पूरी यकसुई ना करे, अल्लाह परेशानी नूं खुशी भी बना देंदे ने। लो सब तो पहले काम ते गौर करो। ते जे जाग रहे हो तो तुहाडे जागण दा पता मैनूं दरूदे पाक तो ही लग जाना है। ते सरकार पाक दे बारे गल करा ना लैन तो पहले, ऐ ते जानवरां नालों बदतर ने। इन्हां नूं फ्रांसीसियां नूं कुत्ते ना क्या करो। कुत्ता भी नबी पाक दा हिया करदा है, तुहानूं पता है? जानवर भी आपदा हिया करदा है। ये कायनात दे बदतरीन लोग ने, शिरारुल खल्क ने। वल्लाह साडे नबी पाक दे एडे सोहणे ने।
اجے میں آپ دا نام نہیں لیا، یعنی میں اجے آپ دا سرکار پاک دا نام لین لگا سا. کیا شخصیت ہے نبی علیہ السلام دی. آپ دا تصوری روح چاہے نا تے بندے دا جسم تے روح تے دل و دماغ خوشبو دے نال معطر ہو جاتا ہے. جے من دیو تے بولیو، جے کوئی منکر بیٹھا ہے او دے نال میری گل کوئی نہیں. گونگا چپ رہے تے منکر چپ رہے، جیڑا تواڈے چوں مندا ہے نا او دی اج گواہی ریکارڈ ہونی چاہیے. اوے پورے جگ دی مٹھاس بھی مل کے رسول پاک دی زبان دی مٹھاس دا مقابلہ کر سکدی. آئیے میں اللہ دی توفیق دے نال سب تو پہلا اختصار نہ، چونکہ جواب ہوندا ہے اختصار نہ، سوال چھوٹا ہوئے جواب بہتا لمبا ہو جائے پھر بھی وہی جامعیت ختم ہو جاندی ہے. 4 باتاں اس سوال دے جواب اندر نے. سب تو پہلی بات تے غور فرمانا، لوڑ سونے دا سونا نام آن لگا قبولیت دے ویلے بیدار ہو کے آپ تے درود پاک پڑھنا. الہ العالمین نے کی فرمایا؟ اللہ فرما رہے نے اے میرے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد. اینی ترغیب دا مینوں فائدہ تے کوئی نہیں نظر آیا. جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان کر دیو، سنو لوگو، اگر پریشانیاں ختم کرنا چاہتے جے، پریشانیاں دا رستہ روکنا چاہتے جے، اپنیاں پریشانیاں نو خوشیاں بنانا چاہتے جے، 4 کام رب دے قرآن اندر حدیث پاک اندر بڑے اختصار دے نال میں تواڈے پیش خدمت کراں. سب تو پہلا کام اللہ پاک نے فرمایا من عمل صالحا من ذکر او انثى وهو مؤمن فلنحيينه حیاتا طیبا ولنجزینہم اجرہم بأحسن ما کانوا یعملون. صبر لو پہلا کام ہے جے پریشانیاں دا رستہ روکنا چاہتے جے، عبادت ٹھہر ٹھہر کے کریا کرو، عبادت سمجھ سمجھ کے کریا کرو، نماز ٹھہر ٹھہر کے پڑھیا کرو، نماز سمجھ سمجھ کے پڑھیا کرو. اللہ پاک نے قرآن پاک اندر فرمایا تے نبی پاک نے فرمایا جیڑا بندہ ٹھہر ٹھہر کے عبادت کردا ہے، سمجھ سمجھ کے عبادت کردا ہے، رک رک کے عبادت کردا ہے، پوری محبت دے نال عبادت کردا ہے، رب پریشانیاں دور نہیں کردے. اللہ پاک اس بندے دیاں پریشانیاں نو خوشیاں اندر تبدیل کر دیندے نے. آؤ لوگو نماز دی جلدی ختم کریے، آؤ لوگو وطر دی جلدی ختم کریے، آؤ لوگو سنتان دی جلدی ختم کریے. پریشانی دی وجائے جلد بازی جے. اور 90% لوگ تے نماز پڑھ دے نہیں، توجہ میرے بل، 90% لوگ تے نماز پڑھ دے نہیں بلکہ 95% نہیں پڑھ دے، ذکر نہیں کر دے، دعا نہیں پڑھ دے. اللہ دے بندو اسی دعا پڑھنے ہیں، ذکر کرنے ہیں، سجدہ کرنے ہیں. ایماندار نہ چیک کر تیرے سجدیاں دی کیفیت کی ہے، تیرے رکوعاں دی کیفیت کی ہے. اگر تیری تنہائی دے سجدے لمبے ہو جان، اللہ پاک تیریاں پریشانیاں خوشیاں اندر تبدیل کر دے. اللہ تیرے تے آئیاں ہویاں مصیبتاں بھریاں پریشانیاں رحمتاں تے راحتاں اندر تبدیل کر دے. حضرات عزیز وقار میں بڑے اختصار دے نال سوال دا پہلا جواب دے چکے ہیں. ایک حدیث قدسی تے غور فرمانا، میرے اور تواڈے پیر و مرشد امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، اللہ پاک فرماتے ہیں یبن آدم تفرغ لعبادتی، او آدم دے بیٹے پریشانیاں دور کرنا چاہنا ہے، درباراں تے نہیں، مزاراں تے نہیں، چھلے کڑے تاکے بابے کھبے سجے اے کم کرن دی لوڑ نہیں. اگر تو چاہنا اللہ تیریاں پریشانیاں دور کرے، غربتاں دور کرے، تیرے دل دیاں اداسیاں دور کرے، نبی پاک نے فرمایا، اللہ پاک فرماندے نے تفرغ لعبادتی، ایک کم کر لے جدو نماز پڑھنا ہے تے دنیا دے خیال کڑ کے پڑھیا کر، دنیا دی جلد بازی کڑ کے پڑھے. اے جلد بازی نے بیڑا غرق کیتا ہے. میں بڑے بڑے نمازی ویکھے نے صرف 2 منٹ دی جلدی دی وجہ تو اپنی نماز دا ستیہ ناس کر لیندے نے. 2 منٹ دی جلدی دی وجہ تو نماز دے شرف تو، نماز دی برکت تو، نماز دی رحمت تو محروم ہو جاندے نے. اللہ دے بندو مسجد چاہندے ہو موبائل بند کرو، رب وال دھیان کرو، ترجمے تے غور کرو. رون نہیں آوندا، رون والا منہ بناؤ. اے وی دعوت اہل حدیث جے، اے بھی دعوت اہل حدیث دی اپنی عبادات دی فکر کرو، اے دے تراجم تے غور کرو، معنی تے غور کرو. نبی پاک نے فرمایا، اللہ پاک نے فرمایا بندیا تو ایک کم کر، میں تیرا رب تیرے 2 کم کراں گا. کیڑے؟ فرمایا ایک کم تو کر لے، عبادت شوق نہ کریا کر، دل پاک صاف کر کے کریا کر. میں تیرے 2 کم میں کراں گا، تیریاں پریشانیاں بھی دور کر دیاں گا تے تیری زندگی دیاں ساریاں غربتاں بھی دور کر دیاں گا.
میں تیرے سینے نو خوشی دے نال بھر دیاں گا، تیری غربت ختم کر دیاں گا۔ اگلے الفاظ تے غور فرمانا، جے تو نماز شوق نہ نہیں پڑھے گا، عبادت شوق نہ نہیں کرے گا، سجدہ نٹھ کے نہیں کرے گا، رکوع نٹھ کے نہیں کرے گا، توجہ دے نال عبادت نہیں کرے گا، تیری زندگی جو کدی فقر بھی ختم نہیں ہوئے گا، تیری زندگی جو کدی پریشانی بھی ختم نہیں ہوئے گی۔ آئیے میرے پیارے بھائیو، جن نے سوال کیتا ہے میں اس نو بھی مبارکباد پیش کرنا، انہیں ہر گھر دا سوال میری خدمت اندر پیش کیتا ہے۔ اگر کوئی پردی اندر میری عزیزہ بیٹھی ہے، میری او بیٹیو مسلے تے بیٹھو، تو انہوں کیڑے مولوی نے فتوہ دیتا ہے کہ سجدے جو سبحان ربی الاعلیٰ صرف 3 دفعہ پڑھنا ہے؟ کدی 30 دفعہ پڑھو، کدی 300 دفعہ پڑھو، کدی 3000 دفعہ پڑھو۔ رکوع دی اندر سبحان ربی العظیم کدی 3 دفعہ پڑھ دیو، کدی 30 دفعہ پڑھو، 300 دفعہ پڑھو، 3000 دفعہ پڑھو۔ میری تیری پریشانی دی ایک سب تو بڑی وجہ، میری عمر 40 سال ہے، تیری عمر 50 سال ہے، تیری عمر 60 سال ہے، لیکن تیری 60 سالہ زندگی دی اندر تیرے کول ایک ایسا سجدہ بھی نہیں جڑا تو 60 منٹ دا کیتا ہوئے۔ بھائی جان، اللہ پاک دی بارگاہ اندر پیش ہونا ہے، اپنے سجدے دی فکر کر، اپنے رکوع دی فکر کر۔ نبی پاک علیہ السلام بھی پریشان ہو جاندے سن تے اللہ پاک نے قرآن پاک اندر کی فرمایا وَلَقَدْ نَعْلَمُ أَنَّكَ يَضِيقُ صَدْرُكَ بِمَا يَقُولُونَ فَسَبِّحْ بِحَمْدِ رَبِّكَ وَكُن مِّنَ السَّاجِدِينَ وَاعْبُدْ رَبَّكَ حَتَّى يَأْتِيَكَ الْيَقِينُ۔ اینہ دی گالی دا جواب برائی اندر نہیں، زیادتی دا جواب زیادتی اندر نہیں۔ عبادت شوق نہ کرو، سجدے لمبے کرو، سبحان اللہ و بحمدہ ہی پڑھو۔ فَإِنَّ مَعَ الْعُسْرِ يُسْرًا إِنَّ مَعَ الْعُسْرِ يُسْرًا فَإِذَا فَرَغْتَ فَانصَبْ وَإِلَىٰ رَبِّكَ فَارْغَب۔ آؤ نوجوانوں، جے پریشانیاں دور کرنیاں، جے پریشانیاں ختم کرنیاں، جے پریشانیاں دے رستے اگر روکنا چاہندے، جے پریشانیاں نو جے خوشیاں اندر بدلنا چاہندے، جے نماز بہتر کر لے، ذکر بہتر کر لے، عبادت بہتر کر لے، اللہ پاک تیریاں پریشانیاں دور کرے گا۔ اور قرآن کہہ رہے ہیں من عمل صالحا من ذکر او انثى وهو مؤمن فلنحيينه حياة طيبة ولنجزينهم اجرهم باحسن ما كانوا يعملون۔ بھائی جان، جے پریشانیاں دور کرنیاں نے، دوسرا کام ہے اپنے وڈیاں دا احترام کریا کر، اپنے وڈیاں دا احترام کریا کر، ماں باپ دا احترام کر، اپنے اساتذہ دا احترام کر۔ تیری زندگی اندر جڑا بگاڑ ہے، تیری زندگی اندر جڑا الجھاؤ ہے، تیری زندگی اندر جڑی بے چینی ہے، تیری زندگی اندر جڑی نحوست ہے، تیری زندگی اندر جڑی بربادی ہے، اے دی سب تو بڑی وجہ ہے تو اپنی گستاخی دی وجہ تو، اپنی بد زبانی دی وجہ تو، اپنی بے ادبی دی وجہ تو اپنے بڑیاں دا دل دکھانا ہے، بد دعاواں لینا ہے۔ اے تیری پریشانی دی سب تو بڑی وجہ۔ بوڑے دا حیا کر، استاد دا حیا کر، باپ دا حیا کر، والدین دا حیا کر، بڑے بھائیاں دا حیا کر۔ جس بندے دی اکھ اندر حیا نہیں، بڑے دا احترام نہیں، اللہ پاک اس بندے دی زندگی دے نور نو ختم کر دیندا ہے۔ پوچھو مشائخ موجود نے، نبی پاک نے فرمایا البرکۃ مع اکابرکم، اللہ پاک نے تواڈیاں ساریاں برکتاں تواڈے بزرگاں دے نال، وڈیریاں دے نال نتھی کر دتیاں نے۔ اینا کو دعا لیا کر، ماڑی ماڑی گل تے اکھاں کرنا ہے، ماڑی ماڑی گل تے بدتمیزی کرنا ہے۔ استغفر اللہ الیاذ باللہ۔ مینوں واقعہ نہیں بھولدا، میں پروگرام تے جا رہا سا تے ایک بزرگ آدمی سی، انہوں نظر نہیں سی آندا، بیچارے تردے جا رہے سن تے وہ نوجوان کھڑا سی، اودے نال آ کے بیچارے لگ گئے تے وہ پیندا لیندا بزرگ نوں پتہ کی آندا، آندا بابا انا ہویا، آندا بابا انا ہویا۔ بھائی جان، نوجوان رل گئے۔ اللہ علم دوے، اللہ عمل دوے، اللہ شکل دوے، اللہ عہدہ دوے، اوے اللہ ڈگری دوے، بڑے نو بڑا سمجھو۔
نبی پاک علیہ الصلوۃ والسلام دی سیرت دے میں درجنوں واقعات پیش کر سکنا، انبیاء دے درجنوں واقعات پیش کر سکنا، لیکن میں اختصار دے نال تواڈے سامنے موضوع دے مطابق سوال دے جواب دے مطابق صرف ایک حدیث پاک نو پڑھیا ہے، البرکۃ مع اکابرکم۔ جی اپنی زندگی دے اندر سکون دا دیوا روشن کرنا چاہنا ہے، برکتاں دا دیوا روشن کرنا چاہنا ہے، اپنی زندگی نو نحوستاں تے پریشانیاں تو پاک کرنا چاہنا ہے، وڈیریاں دا احترام کریا کر، اساتذہ دا احترام کریا کر، بڑے بھائی دا احترام کریا کر، اپنے باپ دے دوست یار دا احترام کریا کر۔ سنو نا، جنہ دیاں زندگی اندر برکتاں نے انہاں نے بڑیاں دا کیویں احترام کیتا ہے۔ حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہما روایت صحیح مسلم دے اندر، چلدے جا رہے نے رستے دے اندر انہاں نے ایک بندے نو ویکھیا تے اپنی سواری تو نیچے اتر کے انہاں نے اپنا جڑا کلا ہے اس بندے دے سر تے رکھ دیتا ہے، ماما اس بندے دے سر تے رکھ دیتا ہے۔ نال حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہما نے ایک سواری بھی انہوں دے دیتی ہے۔ نال دے ساتھی یمین و یسار کہن لگے، حضرت دیہاتی جیا بندہ ہے، پینڈو جیا بندہ ہے، انہوں تسی تھوڑے جے ستو دے دیندے، کھجوراں دے دیندے، انہیں راضی ہو جانا ہے۔ حضرت جی اپنی پگ بھی یہ سر دے رکھی جے، حضرت انہوں سواری بھی دیتی جے۔ ایدی وجہ کی ہے، ایدہ سبب کی ہے، نوجوانوں ہے بہت بڑا فتنہ جے، بزرگان دی گستاخی، اساتذہ دی گستاخی، ماں باپ دی گستاخی، وڈیاں بھائیاں دی گستاخی۔ جے تیری اکھ چ حیا نہیں نا، مت سمجھ رب تیرا حیا کرے گا۔ پانی دے بلبلے دی طرح تو بلندی دی طرف جائیں گا لیکن مٹ جائیں گا اگر تیری اکھ چ باپ دا حیا نہیں، ماں دا حیا نہیں، استاد دا حیا نہیں۔ میرے دل اندر تکلیف ہے، میرے دل اندر خراش ہے۔ میں نہ کناں دے نال ایک شاگرد نو سنیا ہے، چھوٹی جی گل تے نا، چھوٹی جی گل تے استاد نال جھگڑا ہو گیا، ہو جاندا ہے، اختلاف ہو جاندا ہے۔ اللہ دی قسمیں نے اپنے استاد نو انیاں گندیاں گالاں کڈیاں، اپنے استاد نو انیاں گندیاں بددعاواں دتیاں کہ کافر بھی ایسی زبان نہیں بولدے۔ اور میں اس بندے نو جاننا کہ اس صلاحیتاں دے باوجود کیویں علم دے نور تو دور چلا گیا ہے، کیویں علم دی برکت تو دور چلا گیا ہے۔ بھائی جان، استاد دا حیا کرو، باپ دا حیا کرو۔ میں تے استاد کہہ رہے ہیں نا، باپ کہہ رہے ہیں نا۔ ادھر عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہما جنہ دی زندگی چ نور ہے، برکت ہے، خیر ہے، دیکھو انہاں دی زندگی۔ پوچھیا حضرت یہ ادب و احترام، اتنی عزت، اتنا مقام کیوں بخشیا ہے؟ حضرت عبداللہ فرمان لگے، اے کوئی عام بندہ نہیں، اے جڑا بندہ ہے اے دا باپ میرے باپ دا دوست سی۔ یعنی اپنے باپ دے دوست دے بیٹے دا اتنا حیا ہے، اتنا احترام ہے، احترام انسانیت ہے۔ عبادت سونی کرو۔ ادھر ویکھو، میں نا اصل سوال دے جواب سے ایک بڑا اچھا پیکج تانوں دے کے جا رہا ہوں، ساری زندگی کم آئے گا۔ عبادت سونی کرو، کوئی پیچھے بھی آئے، اگ بجھانی جا کے ستیا ناس جو کرنا ہے۔ بھائی جان، میرا جملہ سونے دے پانی نہ لکھو۔ جس بندے دی نماز اندر تیزی ہے اس بندے دی زندگی اندر سکون نہیں۔ تینوں کنے کیا ویزا ملے گا تے تینوں سکون ملے گا؟ تینوں کنے کیا عہدہ ملے گا تے تینوں سکون ملے گا؟ تینوں کنے کیا کہ لکھاں دا بینک بیلنس تیرے کو ہوئے گا تے تینوں خوشی ملے گی؟ اللہ پاک نے ساریاں خوشیاں تے ساریاں پریشانیاں دا حل سجدیاں چ رکھ دیتا ہے۔ دلوں کے دعا کرو، ہاں لگتا ناراضی ہو گئے ہو، اللہ سونے سانو سونے سجدے نصیب فرما۔ ماشاءاللہ تجھے پھر لگتا واپس آ گئے ہے، ماشاءاللہ۔ اللہ سانو سونیاں نمازاں نصیب فرما، اللہ سانو بڑیاں دا احترام نصیب فرما۔ فرمایا من عمل صالحا من ذکر او انثى وهو مؤمن فلنحيينه حياة طيبة ولنجزينهم اجرهم باحسن ما كانوا يعملون۔ چاندے جی اللہ پاک تانوں پریشانیاں تو بچائے، اللہ تانوں سرور عطا کرے۔ او جے چاندے ہو اللہ جنت جان تو پہلے تانوں جنت دیاں خوشبو دیاں قسطاں اللہ دنیا تے عطا کر دے۔ پھر سجدے سونے کریا کر، قیام سونا کریا کر، وڈا ویکھے تے احترام کریا کر، کسے بڑے دا مذاق نہ اڑایا کر، کسے بوڑھے دیے بڑا پہ تو نجائز فائدہ نہ اٹھایا کر۔ ماں دی خدمت کر، باپ دی خدمت کر، بڑے بھرا دی خدمت کر۔ میرے کو وقت نہیں، چونکہ بیان تے میں کرنا ہی نہیں، میں تے جواب
جواب دے رہے ہیں، ورنہ اج میں تانوں تفصیل دے نال دسدا۔ اللہ دی قسم ہے جنہاں نے بھیناں نوں کھلایا ہے، وڈیاں بھیناں دا حیا کیتا ہے، رب نے انہاں نوں کنیاں برکتاں دتیاں۔ جنہاں نے وڈے بھرا دا حیا کیتا ہے، رب نے کنیاں برکتاں دتیاں۔ جنہاں نے استاداں دے خرچے اٹھائے، جنہاں نے وڈیریاں دی عزت کیتی، اللہ پاک نے کنیاں برکتاں تے بہاراں عطا کیتیاں۔ آئیے میں تیسری بات عرض کراں، اگر چاہندے ہو اللہ تانوں خوشیاں عطا کرے، تہاڈیاں پریشانیاں اللہ دور کرے، تہاڈیاں زندگیاں اللہ رونقاں نال مالا مال کرے، تیسرا کرن والا کام اے وے یار 19 کی ہوئی جاندی ہے، وعدہ گھاٹا ہوئی جاندا ہے، منہ ماری ہوئی جاندی ہے، نہ چاہندیاں وی جھگڑا ہوئی جاندا ہے۔ جے خوش رہنا چاہنا ہے تے جے پریشانیاں نو ختم کرنا چاہنا ہے، پھر دل اندر گنڈا نہ ماریا کر، دل نو صاف کر لیا کر۔ رب دا قرآن تے نبی پاک علیہ السلام دا پاک فرمان آندا ہے، بندیا دل صاف کرنا تیرا کام ہے تے تیرے دل و دماغ نو خوشیاں نہ مالا مال کر دینا ساڈا کام ہے۔ 20 سال پرانی گل جے بندہ گانڈی مار کے رکھے ہیں، گنڈا ہی ماری جاوے، بھائی جان انہوں خوشی کتنے لبنی ہے۔ میں کہنا اپنیاں خوشیاں دا سب تو بڑا قاتل وہ بندہ ہے جڑا بندہ اپنے دل چ نفرتاں پالدا ہے، بغض پالدا ہے۔ نبی علیہ الصلوۃ والسلام دیاں درجنوں حدیثاں، معافی دی بریک جتنی ٹائٹ کر دیو گے زندگی اس قدر زیادہ جہنم۔ اور میری بات دا غصہ نہ کرنا، بڑے بڑے مذہبی گھرانے برباد ہو گئے، تباہ ہو گئے، جہنم جان تو پہلے جہنم بن گئے، صرف ایک خامی دی وجہ تو، معافی دیاں بریکاں ٹیٹ نے، معافی کوئی نہیں۔ بھائی جان دلوں معاف کرو، شرع صدر نہ معاف کرو۔ جنہاں نے خوشیاں لئیاں نے نا، یار بندہ جذبات آ جاندہ ہے۔ میں بخاری شریف سے پڑھیا غالباً ڈلن بنگلے شیخ صاحب درس دے کے گیا، بخاری سامنے پئی سے میں کھولی اور نظری میری اس حدیث تے پئی۔ کسی ویلے بندہ جذبات اندر آ کے حق تے ہو کے کسی ویلے سختی کر جاندا ہے، لیکن معاف کر دینا چاہیے۔ آؤ میں تہاڈی ایک بات سیدنا حضرت ابوبکر صدیق دے کردار دی روشنی اندر مکمل کراں۔ انہاں نے مستہ دا خرچہ بند کر دیتا چونکہ حضرت عائشہ دے معاملات اندر، الزامات دے معاملات اندر بھی ملوث نے۔ قسم چوک کے آکھیا کہ اللہ دی قسمیں اج تو بعد میں مستہ تے کدی بھی خرچ نہیں کراں گا، واللہ اج تو بعد اللہ دی قسمیں کدی بھی کچھ بھی میں نہیں خرچ کراں گا۔ قسم ہی اٹھائیے تے آکھیا کچھ بھی نہیں خرچ کراں گا تے کدی بھی نہیں خرچ کراں گا۔ قرآن پاک دی آیت اتری ہے، نبی پاک نے ترغیب دلائی ہے۔ حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے قسم دا کفارہ بھی دیتا ہے تے دوبارہ مستہ دا خرچہ جاری بھی کر دیتا ہے۔ تے قسم اٹھا کے آکھیا واللہ اللہ دی قسمیں اج تو بعد جنی دیر تک میں زندہ رہاں گا مستہ دا خرچہ کدی بھی بند نہیں کراں گا۔ بھائی جان مومن زندگی نہیں ہوندا، مومن معاف کر دیندا ہے۔ جے چھوٹیاں چھوٹیاں گلاں دل چی پال کے رکھو گے پھر تے گھر جنم ویکھو سانو رفل دین والی حدیث بڑی یاد ہے تے رہنی چاہیے۔ آمین بالجہر والی روایت بڑی ہے، اے روایت کدی نہیں سانو کسی نے سنائی کہ نبی پاک نے فرمایا لا یفرق مؤمن مؤمنۃ، کوئی ایمان والا مرد اپنی مومنہ بیوی دا بغض اپنے دل چ نہ رکھے۔ نبی پاک نے فرمایا اے حرام جے، نجائز جے، کوئی ایمان والا مرد اپنی مومنہ عورت دا بغض اپنے دل چ نہ پالے۔ ساڈے گھراں دی کیفیت دیکھ لو۔ سوال کیتا گیا ہے، کوئی گلاں دس دیو کہ پریشانیاں ختم ہو جان، پریشانیاں دا بوجھ ہلکا ہو جائے، پریشانیاں خوشیاں جو بدل جان۔ 3 باتاں آخری سنو پھر انشاءاللہ دعا کریے۔ نماز شوق نہ پڑھو، سجدے بہتر کرو۔ یار گھر جا کے سونا ہی جے ماشاءاللہ تے اج واوا ٹائم لگا ہے، کوئی نکرے لاکے کو 2 رکعتاں پڑھ کے سوو۔ بھائی جان کو سبحان ربی العالی ہے، کوئی ریج لا کے ماشاءاللہ اللہ دے سامنے اللہ دی تسبیح کر کے اپنے بستر تے تنہائی دے سجدے بہتر کرو، تنہائی دے سجدے۔ پریشانی دے علاج واسطے تنہائی دے سجدے نالوں بہتر علاج اللہ پاک نے اپنی زمین تے اتارے ہی نہیں۔ چیک کری ویسے مینوں نہیں لگدا جہو جیاں ساڈیاں حالتاں نے کہ میرے کول کوئی 10 منٹ دا سجدہ بھی ہوے، اج موت آ جائے مینوں نہیں لگدا میرے کو کوئی 15 منٹ دا بھی سجدہ ہوگا۔
نمازاں بہتر کرو، بالخصوص تنہائی دے ذکر بہتر کرو، تنہائی دے سجدے بہتر کرو، اور دوسری بات ہے اپنے بڑیاں دا احترام کرو، اساتذہ دا احترام کرو، ماں باپ دا احترام کرو، کوئی معذور ہے او دا احترام کرو، دی ضرورت نو پوریاں کرو۔ تیسری گل ہے میرے بھائیو، دل اپنے پاک صاف کرو۔ لا تثریب علیکم اليوم یغفر اللہ لکم وہو ارحم الراحمین۔ یعقوبی بن جاؤ، یوسفی بن جاؤ جے پریشانیاں ختم کرنا چاہندے جے، یوسفی یعقوبی بن جاؤ جے پریشانیاں دا خاتمہ چاہندے جے۔ آخری بات سنو پھر انشاءاللہ میں اللہ دے حضور دعا کرنا۔ فرمایا من عمل صالحا من ذکر او انثى وهو مؤمن فلنحيينه حیاتا طیبا ولنجزینہم اجرہم بأحسن ما كانوا يعملون۔